بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى صدق الله مولانا العظيم. قال الله تعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے حضرات ذوق نال، شوق نال، محبت نال، عقیدت نال، الفت نال جتنی زہرا دے بابا نال محبت ہے اتنی اچھی آواز نال باواز بلندوشی پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین. نہایت ہی واجب الاحترام خطیب اہل سنت، نعت شاہ اہل سنت، سرمایہ اہل سنت، مخلص فی اللہ، محب فی اللہ، حضرت علامہ مولانا قاری عبدالحمید صاحب نقشبندی مجددی زیدہ شرفہ، واجب الاحترام محترم المقام، محترم مکرم محتشم قبلہ گلزار حسین صدف صاحب زیدہ شرفہ، واجب الاحترام دیگر علماء ذی شان، نعت خوانان شری لسان، جملہ حاضرین و سامعین حضرات، آئیدیہ محفل مبارکہ شہزادہ مصطفیٰ، راکب دوش مصطفیٰ، دل بندے فاطمۃ الزہرا، جگر گوشائے علی المرتضیٰ، شاہ سوار میدان کرب و بلا، پیر طریقت، رہبر شریعت، رہبر رشد و ہدایت، پیکر خلوص و محبت، پیکر استقامت، آل نبی، اولاد علی، حضور قبلہ عالم پیر سید امام حسین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام. آپ دی یاد اندر سالانہ ذکر اہل بیت دی بڑی ہی خوبصورت، بڑی ہی عالیشان آئیدی محفل پاک میں مبارکباد پیش کرنا برادر عزیز ڈاکٹر محمد افضال شاکر اتاری صاحب نو، آپ دے برادرانو، ساری گلی والیانو، سب عاشقان حسین نو جنہاں نے پچھلے سالان دی طرح اس سال بھی بارگاہ حسینیت اندر اپنی حاضری پیش کرنے واسطے ذکر امام پاک دی بڑی ہی اعلیٰ، بڑی ہی خوبصورت، نورانی، وجدانی، ایمانی، لاسانی محفل پاک دا انتظام و انصرام فرمایا. اللہ کریم دی پاک بارگاہ چ دعا ہے اللہ کریم ساڑے سارے اندہ مل بیٹھنا اپنی بارگاہ لا یزال چے قبول اور منظور فرمائے. آپ بڑی محبت نال، بڑی چاہت نال میری چند گزارشات سماعت فرمایا جے.
حضرات محترم میرا لجپال نبی اپنی ذات دے اعتبار نال اپنی ہستی دے اعتبار نال اپنے جسم دے اعتبار نال جملے تے دوبارہ غور فرماؤ میرا لجپال نبی اپنی ذات دے اعتبار نال اپنی ہستی دے اعتبار نال اپنے جسم دے اعتبار نال اپنے مقام دے اعتبار نال اپنی شان دے اعتبار نال میرا لجپال نبی ساری کائنات تو سونا ہے ساری کائنات تو آلہ ہے سبحان اللہ کہنے واسطے کسی بندے باروں نہیں ہونا میرا لجپال نبی ساری کائنات تو سونا ہے ساری کائنات تو آلہ ہے ساری کائنات تو عرفہ ہے نہ کسی دے ہاتھ مصطفیٰ جیسے نہ کسی دے کان مصطفیٰ جیسے نہ کسی دیاں اکھاں مصطفیٰ جیسیاں نہ کسی دی زبان مصطفیٰ جیسی نہ کسی دا چلنا مصطفیٰ جیسا نہ کسی دا آنا مصطفیٰ جیسا نہ کسی دا جانا مصطفیٰ جیسا نہ کسی دا آنا مصطفیٰ جیسا نہ کسی دا جانا مصطفیٰ جیسا میرا لجپال نبی اپنے جسم دے اعتبار نال اپنی ہستی دے اعتبار نال میرا نبی ساری کائنات تو آلہ ہے ساری کائنات تو عرفہ ہے غزالی یہ دیتے دین لگے مثال تھوڑی جی آواز ہور کھول رہی ہے امام الانبیاء علیہ السلام دے غلام بیٹھے ہو غزالی دین لگے مثال حضرات محترم نہ کسی دے ہاتھ مصطفیٰ جیسے اے ساڑھے ہاتھ نے بڑے کمزور نے ساڑھے ہاتھ بڑے مارے نے ساڑھے ہاتھ اگر کوئی بندہ میرے تو طاقتور ہوئے میرے ہاتھ توڑ سکتا ہے میرے ہاتھ مڑوڑ سکتا ہے یعنی اتنے کمزور ساڑھے ہاتھ نے اگر کوئی بندہ ساڑھے تو طاقتور ہوئے قبلہ شیخ صاحب میں سبحان اللہ تے طلب گارا اگر کسی بندے کوئی بندہ میرے تو طاقتور ہوئے میرے ہاتھ توڑ سکتا ہے میرے ہاتھ مڑوڑ سکتا ہے رب کعبہ دی قسمیں اور مصطفیٰ دے ہاتھوں نے سرکار چاند نو اشارہ کرتے تھے چاند مصطفیٰ دی آقتبہ میں جا جاتا سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے جناب نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ ماشاءاللہ دا نعرہ نہیں چلے گا نعرہ پورا مارو اور در اچھیا خودرہ سبحان اللہ اللہ کی قسمیں ساڑھی ہاتھ میں بندہ میرے تو طاقتور ہوئے میرے تو طاقتور ہوئے میرے تو طاقتور ہوئے میرے ہاتھ توڑ سکتا ہے میرے ہاتھ میں روڑ سکتا ہے لیکن رب کعبہ کی قسمیں اور مصطفیٰ دے ہاتھوں نے سرکار چاند نو اشارہ کر دینا چاند مصطفیٰ دیا قدمہ جی آ جاندہ ہے اور اگلا جملہ عشق واسطے رب کعبہ کی قسمیں اور چاند تے جانا کمال نہیں چاند مصطفیٰ دیا قدمہ جی آئے نو کمالا سبحان اللہ کیا بات ہے واہ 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 چھیتی کر لے افت مار دائی اچھیا خضرہ سبحان اللہ تھوڑی جی سپیکر دی آواز اور بداؤ تاکہ میرا گلہ بالکل نہ بیٹھ جائے سبحان اللہ خضرہ اچھی آواز نال اور توجہ ہے نہ پتہ لگیا خدا دی قسمیں کسی دے ہاتھ مصطفیٰ جیسے نہیں اینے ساڑھے کان اگر اچھا ساؤنڈ نہ لگا ہوئے ایڈی ساؤنڈ نہ لگا ہوئے ایک غزالی دی آواز پیچھے تک سنائی نہیں دے سکتی اگر ساؤنڈ نہ چلتا ہوئے ایک غزالی دی آواز باہر تک سنائی نہیں دے سکتی اور جارہ اتنے کمزور نے ساڑھے کان اتنے حقیر نے ساڑھے کان اتنے مارے نے ساڑھے کان اگر ساؤنڈ نہ ہوئے میری آواز پیچھے تک نہیں جا سکتی وائی مصطفیٰ دکھائی لجپال دے کانوں نے سرکار فرما دے رہے میں اپنی ماں دے شکم چے سا لوئے محفوظ تے جری قلب چل دی سی میں او دی آواز بھی سن لینا سا سبحان اللہ واہ واہ کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ لجپال فرماتے میں اپنی ماں دے شکم چیسا لوئے محفوظ تے جڑی قلم چل دی سی میں ہوتی آواز بھی سن لینا سا پتہ چلیا نہ کسی دے ہاتھ مصطفیٰ جیسے نہ کسی دا کان مصطفیٰ جیسا اے میں نو کردہ سمجھ کے رونڈی نہیں مارنی سبحان اللہ اچھی کہنا پائے گا واج واجی آکاش کو ذرا سبحان اللہ
حضرات اے ساڈا تھوکے اے ساڈا تھوکے اے غزالی تھوک چھٹے اللہ دی قسم سائنس کہندی ہے غزالی دے تھکن نال تپ تک دی بیماری پھیل دی ہے اگلا جملہ قبلہ صدر صاحب دی نظر کرنا چاہنا او غزالی تھکے تے بیماری پھیلے چودھری تھکے تے بیماری پھیلے مولوی تھکے تے بیماری پھیلے او دنیا دار تھکے تے بیماری پھیلے پر مصطفیٰ دا لوابے دہن ہوئے حضرت جعفر دی ہانڈی چ پہ جائے 1400 بندہ پانی بھی پی جائے روٹی بھی پکھے دی مینوں لوڑ نہیں تسی اپنے علی رکھو سبحان اللہ کو ذرا اونچی آواز نہ اللہ دی قسم مصطفیٰ دا لوابے دہن ہوے او کبھی کھارے کھو چ پا جائے تے کھارا کھو مٹا ہو جائے ابو بکر صدیق دی ہڈی تے لگ جائے تے ہڈی ٹھیک ہو جائے او مصطفیٰ دا لواب اگر حضرت جعفر دی ہانڈی چ پا جائے اللہ دی قسم ہزاراں دی تعداد چ بندے روٹی کھا جان پتہ چلیا نہ کسے دے ہاتھ مصطفیٰ جیسے نہ کسے دے کان مصطفیٰ جیسے نہ کسے دے زبان مصطفیٰ جیسی اور اگلا جملہ غزالی دا میرے مصطفیٰ کریم دے غلام بیٹھے ہو خدا دی قسم چودھری گل کرے غلط ہے اے مولوی گل کرے غلط ہے اے دنیا دار گل کرے غلط ہے اللہ دی قسم میرے مصطفیٰ دی عظمت سمجھنی ہوے اے غزالی دے اس جملے تو سمجھیا جے آ ساڈے وال نے وال کدی انج نہیں ہویا غزالی وال کٹان واسطے گیا ہوے تے کسے میرے وال کٹ کے شیشے تے سجا لے ہون ڈاکٹر صاحب کبھی تسی گئے ہو کسے کٹ کے شیشے سجائے ہو میں کراں کہ بجلی نے نہ تہاڈا کو چھڈیا تے نہ میرا کو چھڈیا پسینہ آ کے ہن جسم وچ ٹٹن نوں پھردا ہے تے تسی تھوڑا جا مینوں جوڑو سبحان اللہ کا ہوچی آواز میں جب دل ٹوٹے گا تو پھر کام خراب ہو جائے گا تو جب دل جڑ جائے گا یہ دی لائٹ بند کرنی میری اکھاں وچ پیندی ہے توجہ ہے محبت والے حضرات غزالی دے جملے تے غور کرنا اے کدی انج نہیں ہویا غزالی وال کٹان واسطے گیا ہوے اے کسے نے میرے وال کٹ کے شیشے تے سجا لے ہون اے جی مولوی صاحب دے وال نے پیر صاحب دے وال نے چودھری صاحب دے وال نے بلکہ نائی وال کٹ کے تے باہر سٹ ہوندا ہے بلکہ نائی وال کٹ کے تے باہر سٹ ہوندا ہے او یارا جملہ کہن دے او غزالی دے وال دکان تو باہر نے پر مصطفیٰ دے وال ہونے حضرت خالد بن ولید دی اور ٹوپی چ آ جان اللہ ہر جنگ چ فتح عطا کر چھڑ تکبیر تحقیق نعرہ حیدری اے بال خالد بن ولید دی ٹوپی جی آ جان اللہ ہر جنگ چ فتح دے دیندا ہے او 9 11 نمبر والے غزالی دا جملہ سننا حضرات رب کعبہ دی قسم چودھری بال کٹائے اے بال کٹے جان تو بعد ہو جاندے مردہ اے چودھری بال کٹائے تے بال گئے تے کٹے گئے تو اس تو بعد مردہ اے کدی انج نہیں ہویا تے کسے بندے دے بال کٹے جان تے مر کے بھی ودتے رہن حضرت شاہ عبد العزیز مسجد دلوی آندے نے میرے گھر وچ اے مصطفیٰ دے 2 بال سن انہاں بالاں دے قریب کھلو کے او کوئی مصطفیٰ تے درود پڑھدا سی اے دوویں بال ہلن لگ پیندے سن دوویں بال جھومن لگ پیندے سن اور غزالی جملہ کہنا چاہندا ہے او جس نبی دے وال نہیں مردے اس نبی دی یال کیویں مر سکدی ہے میں صدقے جان آدھے نے حضور دے والا کول کھلو کے جدوں کوئی حضور تے درود پڑھدا ہے دوویں وال ہلن لگ پیندے او تھوڑا جا اچھی بولو ماشاءاللہ ملک پر سارے پیچھے بیٹھ گئے تے سبحان اللہ کنی آکھنی جے دوویں دوپہر آ گئے اے تھوڑا جا گیا مینوں تھوڑے دا حوصلہ ہوے ماشاءاللہ اے مینوں سارا حوصلہ ہے تواڈے نال او محبت والے تے عقیدت والے تے عشق والے او میں کیا محبت والے تے عقیدت والے غزالی دا جملہ سنو خدا دی عزت دی قسم چودھری گل کرے غلط نبی پاک دے بالاں دے قریب اگر کوئی کھلو کے درود پڑھے تے دوویں وال جو من لگ پیندے نے میں ہولی جی پوچھنا چاہنا او جس رسول دے وال مردہ نہیں او نبی آپ مردہ کیویں ہو سکتا ہے مین والیوم تو ہن میں شعر پڑھن لگا سبحان اللہ کو ذرا اونچی آواز نال اس واسطے تے میرے اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دا کلم چیا ہے آپ پکار کے آندے نے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ جنو
اللہ نے ہاتھ دیتے نے ہاتھ کھڑا کر کے سینے دا دل لا کے ایک غزالی دعا دین لگے غزالی دعا دین لگے ہے مولا جی دا ہاتھ کھڑا ہو جائے جی دی آواز اچھی ہو جائے آج رات تک لگ جائے انہوں مصطفیٰ دی زیارت نصیب ہو جائے ہاتھ کھڑے کر کے کہنا تجھے زندہ ہے واللہ تجھے زندہ ہے واللہ میری چشم عالم سے اور چھپ جانے والے حضرات میں نے جملہ کہن دیا جس نبی دے وال مردہ نہیں انہوں اتھے ہی لے کے جانا جس نبی دے وال مردہ نہیں او دا حسین کے میں مردہ ہو سکتا ہے حضرات ہی بجائے حضرات ہی بجائے او ایک کربلا دے میدان تو لے کے اے موسیل دے بازار تک اچھ دے سر چو قرآن دی آواز آن دیئے انہوں حسین ابن علی آندے نے انہوں حسین ابن علی آندے نے حضرات توجہ کرنا میں بڑا اس گلتے غور کیتا ہے حسین نے جے دیانی تے قرآن کے پڑھیا ہے حسین نے جے دیانی تے قرآن کے پڑھیا ہے آج پاکستان دا کوئی حافظ ہوئے ایک سال بعد تراویاں سناوے اللہ کی قسمیں بڑا پکا حافظ ہوئے اور ڈاکٹر افضال قرآن پھول جاندہ ہے حالانکہ انہیں کھانا بھی کھاندہ ہے انہیں پانی بھی پیتا ہے اور اسی والی مسجد سے نماز پہ پڑھاندہ ہے پر پھر بھی قرآن پھول جاندہ ہے واہ کربلا والے کاری او تیری عظمت تو قربان جاوا جسم رہ گیا کربلا چے اے سر نے جے دیانی تے وے اے پھر بھی قرآن پہ پڑھنا ہے حسین وجہ کی ہے اے تھکاری قرآن پھول جاندہ ہے او پانی پی کے پھول جاندہ ہے اے نماز پڑھ کے پھول جاندہ ہے اے سی والی مسجد سے پھول جاندہ ہے فرمایا چپ کر جا اے سارے قرآن دے حافظ نے اے حسین قرآن دا حافظ بھی ہے لالے قرآن دا محافظ بھی ہے میرا خیال میں تو انہوں سمجھانے میں کیا کیا پاکستان میں روٹی کھا کے قرآن پڑھنے والا قرآن بولے جاندے روٹی کھا کے قرآن پھول جائے پانی پی کے قرآن پھول جائے ایک فاطمہ دا جایا ہے ماشاءاللہ جو ہو جی تو عدی سبحان اللہ میرا خیال میں چھتی ہٹ جاؤ سبحان اللہ کو ذرا اچھی آواز نہ میں کیا جرا فاطمہ دا جایا اللہ دی قسمیوں نے دیانی تے قرآن پڑھیا ہے اوہ قیامت تک حافظ کاری آن گئے ایک قیامت تک قرآن پڑھنے والے آن گئے لیکن دنیا تو چلے جان گے نام مک جان گئے ایک کربلا والا کاری ہے ایک کمو بے 11 سال ہو گئے نہ ڈاکٹر افضال نو حسین پھلیا ہے نہ غزالی نو حسین پھلیا ہے نہ 11 نمبر گلی والیاں نو حسین پھلیا ہے اے تائیں تی اسی پورے پاکستان جا کے آنے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے جنہوں اللہ نے ہاتھ دیتے نے ہاتھ کھڑا کر کے سینے دا دل لا گئے انہوں واپس نہیں کھڑنا انہوں اتھے ہی رکھنا جتے شیر پڑے ہے ہاتھ کھڑا کر کے کہنا یا اللہ جدہ ہاتھ کھڑا ہوئے او کدی کسے سامنے ہاتھ پھیلاؤن جوگا نہ رہے یا اللہ جڑا ہاتھ کھڑا کرے او دی عزت چے اضافہ کر دے یا اللہ جڑا ہاتھ کھڑا کرے اللہ کرے کسے دردہ سوالی نہ بنے اے مصطفیٰ دے دردہ سوالی رہ جائے ہاتھ کھڑے کر کے کہنا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے وہ چرکنے دے پہ تیرا قرآن سنانا یاد ہے سٹیج والی انہوں ویکھاں گا ہاتھ کھڑا کیتا ہاتھ تھلے کیتا ہے اللہ دی قسم غزالی بڑا تھکیا ہے آج تو بجلی نے بڑا ستایا ہے پر غزالی آندا ہے اتنے حسین حسین ہو جائے پتہ لگے اتنے یزیدی کوئی نہیں آیا اتنے سارے حسینی آئے ہوئے نے اے ڈاکٹر افضال تیرا ابا بھی راضی ہے اے تیرے گھر والے بھی راضی نے اے تیرے یار بھی راضی نے او دی وجہ کی یہ ذکر حسین پہ ہوندا ہے اور غزالی
کئی باری دسی آئے ایک لمحہ اہل بیت نال پیار کریے اللہ 1 سال دی عبادت دا ثواب دیندا ہے او 2 لمحے پیار کریے اللہ 2 سال دی عبادت دا ثواب دیندا ہے 1 منٹ پیار کریے اللہ 60 سال دی عبادت دا ثواب دیندا ہے او 2 منٹ پیار کریے اللہ 120 سال دی عبادت دا ثواب دیندا ہے او جے 3 منٹ پیار کریے اللہ 180 سال دی عبادت دا ثواب دیندا ہے او جے نبی دے پاکے حسین نال نبی دے پیارے حسین نال او 4 منٹ پیار کریے اللہ دی قسم اللہ 240 سال دی عبادت دا ثواب دیندا ہے اگلے جملے تے جے ہلے نا اگلے جملے تے جے بولے نا اے غزالی جُتی پا کے نکل جانا جے او جیڑا نبی دی اہل بیت نال 5 تن دے نام دے 5 منٹ پیار کرے اللہ 300 سال دی عبادت دا ثواب سبحان اللہ اللہ 300 سال دی عبادت دا ثواب دیندا ہے اللہ 300 سال دی عبادت دا ثواب دیندا ہے ہاتھ کھڑا کر کے کہنا یا حسین ماشاءاللہ بندے اتھے تک نظر آ رہے ہیں جتھے تک غزالی دی نگاہ جا رہی ہے جتھے تک لائٹاں پاویں کوئی اپنا آیا کوئی شیعہ وچوں آیا ہے او کوئی دیوبندیاں وچوں آیا کوئی بابیاں وچوں آیا ہے حسین سارے آندا وے ہاتھ کھڑے کر کے کہنا ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے وہ چڑھے کہ نیزے پہ تیرا قرآن سنانا یاد ہے نیو پلاٹ والیو ایک غزالی دا جملہ سننا اللہ دی قسم حسین نے دے دی انی تے قرآن پڑھیا ہے او میں نے جملہ کہن دے ایسی والی مسجد چ قرآن پڑھنا سوکھا ہے اللہ کعبے بلا لے او کعبے جا کے قرآن پڑھنا سوکھا ہے اللہ مدینے بلا لے او مصطفیٰ دے روزے سامنے بیٹھ کے اللہ دا قرآن پڑھنا سوکھا ہے پر پترا دیاں لاشاں ویکھ کے نیزے دی انی تے قرآن پڑھنا اے حسین دا کم ہے نبی دے نور عین دا کام ہے سبحان اللہ نعرہ تکبیر میں بڑا غور کیتا اس گل تے میں بڑا غور کیتا حسین نے جدی انی تے قرآن کو پڑھیا ہے اگلا جملہ بڑا بڑا جے او میں کیا جدی ماں آٹا چی پیچھے تے قرآن پڑھے او جدی ماں چکی چلائے تے قرآن پڑھے او جدی ماں لوریاں دے وے قرآن دیاں دے وے پتر نے جدی انی تے قرآن نہ پڑھے تے ہور کی کرے ڈاکٹر محبت والا بندہ ہے خدا دی قسم ہے محفل قبول ہوئی بیٹھی ہے کو مننے پاویں نہ مننے او جڑے جاگ دے سبحان اللہ کو اچھی آواز نال سبحان اللہ اور میں ذرا لمبی طرف سے چلے ہاں سبحان اللہ کو ذرا اچھی آواز نال اوے میں کیا خدا دی قسم کیوں نہ ہوے لجپال نبی دی پیاری شہزادی ہوے او جن قرآن دیاں لوریاں دے کے اپنے پتراں نو پالیا ہے او جملہ پھر محبت والا جے او جن آٹا پکایا ہے تے قرآن پڑھیا ہے او جن آٹا گنیا تے قرآن پڑھیا ہے جن چکی چلائی ہے تے قرآن پڑھیا ہے اے قبلہ رحمانی صاحب غزالی دا جملہ سننا اوے میں قربان جاواں میں صدقے جاواں اے حسین قرآن کیوں پڑھیا ہے مدینے دا شہر اور سبحان اللہ ہاتھ کھڑا کر کے آکھو اے مدینے دا شہر مدینے دا شہر اجے سبحان اللہ دی آواز میرے کن تک نہیں آئی اوے مدینے دا شہر سیدہ زہرا دی ایک سہیلی ہے او دا باپ یہودی ہے آپ بھی یہودنے او دی شادی دا ٹائم آیا ہے او دی شادی دا وقت آیا ہے او دی شادی دا ٹائم آیا ہے اپنے باپ نو کہہ دیے میں اتنی دیر تک ڈولی نہیں چڑھنا جدوں تک زہرا نہ آ جائے گی سبحان اللہ
سکتے ہو؟ سبحان اللہ آج میں آیا نا تے مینوں مجھو دین آندا تقریر شروع کر لگے اے غزالی صاحب تیل اج گھٹ لایا جے گلا بہ جانا ہے پیچھے جنریٹر پہ چل رہا ہے اور سبحان اللہ تے قادر اچھی آواز تھوڑا تھوڑا ہولی وہ ہل کے سبحان اللہ کیا کرم بندے نو تھوڑا جا حوصلہ ہو جاندا بھی انہاں نو تقریر دی سمجھ بھی آ رہی ہے ملک صاحب توجہ ہے نا آندھی اتنی دیر تک کوڑی نہیں چلنا اتنی دیر تک ڈولی نہیں چلنا جب تک سیدہ زہرا نہ آ جان گیاں اوے جب تک نبی دی بیٹی نہ آ جائے گی یہودی کہن لگیا تیری عجیب ضد او کتے اسی یہودی او مسلماناں دے نبی نے اسی یہودیاں مسلمان نے سجدہ کیا جانا تیرا کم ہے اے محمد کسے نو خالی نہیں موڑ دے جانا تیرا کام ہے محمد کسے نو خالی نہیں موڑ دے تے دنیا تے بھی عطا کر دینے اے کل قیامت والے دن کوثر دا جام بھی ہونا پلانا ہے اسے واسطے تے غزالی آندا ہے اعلیٰ حضرت بولے رب ہے معطی یہ ہے قاسم رب ہے معطی یہ ہے قاسم رزق و سقا ہے کھلاتے یہ ہے رب ہے معطی یہ ہے قاسم رزق و سقا ہے کھلاتے یہ ہے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہے سنو ہن غزالی دا جملہ تے برداشت کرو سنو غزالی دا جملہ تے برداشت کرو جملہ سپیکر چے آکھاں سنو غزالی دا جملہ تے برداشت کرو جنوں تمنا ہے نا کوثر دا جام پین دی سبحان اللہ چلو سبحان اللہ نکانی آپ بیٹھا سبحان اللہ چلو کہہ دینا سبحان اللہ جنوں کوثر دا جام پین دی طلب ہوئے اللہ دی قسم ابو بکر نال بھی پیار کرے عمر نال بھی پیار کرے عثمان نال بھی پیار کرے علی نال بھی پیار کرے کیونکہ حضور فرمایا ہے کوثر دے کنارے بھی چار نے میرے یار بھی چار سبحان اللہ حدیث نابے غزالی دمیدار سرکار نے فرمایا کوثر دے کنارے بھی چار میرے یار بھی چار سرکار فرما دے ایک کونے تے ابو بکر ہونا ہے ایک تے عمر ہونا ہے ایک تے عثمان ہونا ہے ایک تے علی ہونا ہے پتہ لگیا جو کوثر دا جام پینا ہے تے کلے علی علی کیتیا نہیں لبنا نبی پاک دے یاراں نو مننا پینا ہے رل کے کہہ لو کی آکھنا جڑی گل غزالی پہ آندا ہے ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا رکاں تھوڑا جا رکاں تسی بھی رکو جی ذرا غزالی جدوں پچھلے سال آیا سی تے 8 وری گیا سی مدینہ شریف سبحان اللہ او کاکے ربان مینوں بھی دے دے پتر توجہ ہے بھائی غزالی جدوں پچھلے سال اس محفل تے آیا سی نا تے کنی وری گیا سی بلا مدینہ شریف تے ایس وری رودیاں چ میں اتھے ہی ساں واریاں ہو گئیاں 9 تے آج مفتی سعید صاحب دی مینوں کال آئی غزالی صاحب کی پروگرام ہے میں کہا جی انشاءاللہ مولویاں والا سیزن کٹ دیں چل جانا نہیں ربیع الاول کے توجہ ہے نا میں کہا انشاءاللہ سرکار دی بارگاہ چ حاضری دیاں گے ذہن ہے ربیع الثانی چ جان دا تواڈے واسطے دعا کر لگیا تسی آکھو گے گیا تو میں سانوں کی دسنا تواڈے واسطے جھولی چک کے دعا کر لگیا مولا جس بندے دا ہاتھ کھڑا ہوے جدی آواز اچھی ہوے غزالی 10ویں واری مدینے ہوے تے او بھی گنبد خضرا دے سامنے میرے کول بیٹھ کے آکھے غزالی صاحب 11 نمبر چ پورا ٹیل لایا سی تے اللہ مینوں اسے سال مدینے بلایا ہن تیری مرضی ہاتھ کچ تے دے لے تیری مرضی پورا ٹیل لا کے کہہ دے کی کہنا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا ٹھنڈا ٹھنڈا میں یہ دین اخیر کری جانا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہیں ٹھنڈا ٹھنڈا
قبلہ میرا جی کردا میں تھوڑا جہا اتنے آ کے تواڈے بھی ہاتھ کھڑے کراواں اے ذرا اٹھ کے کھڑے ہو گیا جے پتہ لگے ایتھے علماء دے ہاتھ کھڑے نے اساں بھی کرنے نے ہاتھ کھڑا کر کے کہنا ٹھنڈا ٹھنڈا میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہے اللہ آتی نہ کر کوثر ساری کثرت پاتے یہ ہے کیا کملی والا آپ بھی کریم او دی شہزادی بھی کریم سبحان اللہ تھلے لایا تھلے ڈاکٹر اوے میں قربان جاواں میں صدقے جاواں اونے کیا بابا چلا جا میں محمد نو بھی جاننیاں او دی زہرا نو بھی جاننیاں او بڑے کریم لوگ نے اے بیٹی دے مجبور کرن دے باپ بارگاہ مصطفیٰ جی آیا ہے لجپال کو لے آیا ہے کہندا سونا اے میری بچی جد پھڑ لئیے اونی دیر تک ڈولی نہیں بہنا اونی دیر تک شادی نہیں کرنی جنی دیر تک زہرا نہ آن گیا لجپال فرمایا ہے اتھے جان دا اختیار میری بیٹی زہرا نو ہے اتھے ہی کھلو جا میں پوچھ کے آنا میں پوچھ کے آنا پتہ لگیا تیاں کھولو پوچھ لینا نبی دا طریقہ ہے لجپال فرمایا ہے میں زہرا نو پوچھیا لجپال من ٹھار دلدار اپنے جگر دے ٹکڑے کو لائے فرمایا زہرا تیری سہیلی ہے آدھی اتنی دیر تک او ڈولی نہیں بہنا جب تک سیدہ فاطمہ زہرا نہ آ جان گیا اگوں شرم و حیا دی پیک او جملہ بڑا بڑا جے کون فاطمہ جدے بارے آمینہ دے لال فرمایا ہے اسی فاطمہ دا نام فاطمہ اس واسطے رکھیا ہے اللہ فاطمہ دے فاطمہ دی اولاد دے فاطمہ دے شان والیاں دے دوزخ دی اگ حرام کر چھڑی ہے اسی فاطمہ دا نام فاطمہ اس واسطے رکھیا ہے اللہ فاطمہ دے فاطمہ دی اولاد دے فاطمہ دے چان والیاں دے اے دوزخ دی اگ حرام کر دیتی ہے غزالی نو ڈاکٹراں دا بار بار غزالی شعر پڑھ عظمت آل نبی بول نہ جانا لوگو منی ذرا مووی کما ہاتھ کھڑا کیدا ہے ہاتھ تھلے کیڑا ہے اپنا کیڑا ہے بیگانہ کیڑا ہے او لوکی سوچ دے ہون گے غزالی صاحب ہاتھ کھڑے کرن دے فائدے کی نے او کل قیامت والے دن نہ ہتھاں کہنا مولا اسی عمران خان دے نعرے وچ اچے نہیں ہوئے اسی نواز شریف دے نعرے وچ اچے نہیں ہوئے اسی کسے دنیا دار دے نعرے وچ نہیں اچے ہوئے اے تیری آل دے ذکر وچ اچے ہوئے کملی والیا اے تیری اولاد دے ذکر وچ اچے ہوئے ہاتھ کھڑا کر کے کہنا عظمت آل نبی بول نہ جانا لوگوں
اے جڑے بندے دا ہاتھ تھلے وے میں ہنے یاریاں او دے کولوں نماز جنازہ سنن واسطے ہنے یاریاں او دے کولوں نماز جنازہ سنن واسطے اے پایا سر نہ مار ذرا ہاتھ کھڑا کر کے کہہ دے عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا لوگو اے جملے فاروق کی آدم دینے عظمت آل نبی بول نہ جانا لوگو دیکھنا غیر کی دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں اے ملک صاحب میں صدقے جاواں میں قربان جاواں اے جملے پتا کنے دیتے نے عظمت آل نبی بول نہ جانا لوگوں او دین والا ہووے او جڑا اج بھی مصطفیٰ نال مدار وچ جفی پا کے لٹیا ہو بول سکتے ہو اے جملے سانو کنے دیتے نے بھلا فاروق اعظم نے یار مزار مصطفیٰ نے روایت دا غزالی ذمہ دار ہے وقت دا امیر المومنین 26 لاکھ مربع میل دا شہنشاہ سنی بولن باقیانوں میں پہ بلا لینا 26 لاکھ مربع میل دا شہنشاہ اپنے حجرے چ بیٹھا ہے نبی دا یار بیٹھا ہے یار مدار بیٹھا ہے جناب سیدنا امام حسن آ گئے کون آ گئے بولو کون آ گئے وہ کدی کدی چھوٹی گل تے بھی سبحان اللہ کہہ دیتے چھوٹی تو مراد بھی جڑی ہولی کیتی جائے نہیں تو پاکاں دا ذکر تے کوئی چھوٹا نہیں ہویا یعنی ہولی گل کیتی جائے تو بندے نوں تے بھی سبحان اللہ کہہ لینی چاہیے امیر المومنین اپنے حجرے وچ نے ادھروں امام حسن آ گئے اور دوسری روایت دا بھی غزالی ذمہ دار ایک روایت امام حسین سن آ گئے باہر کھلوتا سی سکا پتر عبداللہ بن عمر عبداللہ بن عمر خادم نو کیا میں اندر جانا چاہنا اونا کیا امیر المومنین اللہ اجازت امیر المومنین اللہ اجازت آپ کسی میٹنگ چے مصروف نے کوئی ضروری کم ہے اس کم چے مصروف نے ملاقات ہون نہیں ہوئے گی امام حسن پاک ادھر ٹرے ہوندے سن آپ نے یہ گل سن لئی بھی امیر المومنین مصروف نے آپ چٹک کھڑے ہوئے تھے واپس ٹر پائے بھائی جے سکے پتر نو اجازت نہیں لبی تو میں واپس چلا جانا سیدنا فاروق اعظم نکلے نا کام تو فارغ ہو کے باہر تے فرمایا بھی کوئی آیا سی ہائے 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 صدقے جاواں اینو کہندے نے گھر کی مرغی اور دال برابر جیڑا جملہ میں دین لگیا نا اللہ دی قسم صرف صوفیاں دا پوت ہی دے سکتا یہ بھی تو دس دیا حضرت سیدنا امام حسین امام حسن چلے گئے نا واپس تے جناب عمر فاروق باہر نکل کے فرمایا کوئی آیا سی میں اس جملے تے بڑا غور کیتا اے فاروق نو کہ میں پتہ لگیا کوئی آیا سی اللہ دی قسم حسن دے جسم وچوں مصطفیٰ دی خوشبو آئی ہونی ہے تے تاں ہی کیا کوئی آیا سی بولو خدا دا کوئی آیا سی انہیں آکھیا ہاں ایک تے توڑا پتر آیا سی میں اجازت نہیں دیتی تے دوسرا علی دی تصویر علی دی تصویر نبی دی تصویر حسین دا ویر اگلے جملے تے جنہیں سبحان اللہ نہیں کہانی انہیں حسن پاک دا ذکر سنن دا حق ادا نہیں کیتا اوے کون آیا ہے کون آیا ہے کون آیا ہے جڑا علی دی پگ دا وارث سیدہ زہرا دا پلٹھی دا پتر
اہل بیت دیاں فضیلتاں وچ سب تو پہلے نمبر آیا کیا امام حسن آئے سن ہن غزالی وال غور کرنا اے 26 لاکھ مربع میل دا شہنشاہ جملہ سپیکر چکانا چاہیے سی غلط موقع تے سپیکر رکھ بیٹھا 26 لاکھ مربع میل دا شہنشاہ او مگر دوڑ آئے او توجہ ہے 26 لاکھ مربع میل دا شہنشاہ پیچھے دوڑے آئے پیچھے دوڑے آئے جا کے کیا حسن آئے سو واپس چلے گئے کیا میں سوچی آئے اگر سکے پتر نو اجازت نہیں لبی میں نو نالی پتہ لگ جاندہ ہے اوے توجہ کرنا کیا سکے پتر نو اجازت نہیں ملی اے سانو کے میں ملے گی فاروق آدم دیاں اکھاں چی آنسو آ گئے سر تو اپنی دستار لا کے کیا شدا دے او ساتے سر تے جڑے وال اگے نے اے بھی تیرے نانے دی وجہ تو گئے ساڑھے تے سر تے جڑے وال اگے نے وہ بھی تیرے نانے دی وجہ تو اگے نے شہزادے تو نہ انج کریا کر تو تے مالک ہویا تو نہ انج جا کے جایا کر فاروق اعظم نے کائنات والیاں نو دسیا کائنات والیاں نو دسیا ہے عظمت آل نبی بول نہ جانا لوگوں عظمت آل نبی بول نہ جانا لوگوں دیکھنا غیر کی دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں میں قربان جاواں لجپال اپنی بچی کو لائے اپنی شہزادی سیدہ زہرا کو لائے فرمایا زہرا تیری سہیلی آندی ہے میں اتنی دیر تک ڈولی نہیں بہنا اے جدوں تک مصطفیٰ دی شہزادی نہ آ جائے گی اے میری سہیلی زہرا نہ آ جائے گی اے میری سہیلی سیدہ فاطمہ نہ آ جان گیا اتنی دیر تک میں ڈولی نہیں بہنا ہاتھ دیے کی پروگرام ہے کیا بابا اسی کدی تیری موڑی نہیں اسی کدی تواڈی موڑی نہیں جے میں حکم ہوئے میں حاضر ہاں پر لجپال ایک گل تو دل بے چین ایک گل تو دل بے چین اتھے بڑیاں بڑیاں امیر کرا دیاں بیبیاں آئیاں ہون گیاں سونے سونے کپڑے پائے ہون گے عالی شان زرک برک لباس پہنے ہون گے آقا جان نو جیتا کر دائے پر کر وچ کوئی انج دا سوٹ نہیں جڑا اتھے پا کے چلی جاواں کوثر دے مالک جنت دے مالک دیتی آندی ہے بابا کوئی کپڑا انج دا نہیں بچیا میں چلی جانیاں پر اتھے آئیاں ہونیاں نے کافر بیبیاں میرے کپڑا دے پوند بیک کے کتے تیری نبوت نو مذاق نہ کرن آقا جان واسطے کپڑا کوئی نہیں سیدہ دیاں اکھاں چی آنسو آئے چہرہ نبی کا سرخ ہو جائے چہرہ نبی کا سرخ ہو جائے گر تو بے
قرار فاطمہ اے بابا تیری نبوت دا مذاق اڑاؤن گے اوے توجہ کرنا آسمانہ تو جبریل بارگاہ مصطفیٰ چی آیا ہے کیا لچ پالا رب سیدہ زہرا واسطے جنتی جوڑا کل چھڑیا ہے جنتی جوڑا کل چھڑیا ہے سرکار فرمایا چلا جا اے میری بیٹی تیری چا بیٹی دے شادی وچ آئے گی ادھر پتہ لگیا نبی دی آنا حسن دی ماں آنا حسین دی اماں آنا زینب دی اماں آنا ادھر یہودی عورتاں کہن لگیاں اے جدو محمد دی بیٹی آ جائے کوئی او دے واسطے کھڑا نہ ہوے کوئی انہوں پروٹوکول نہ دے او زمانے ویکھی آئے جدو پردہ کر کے زہرا یہودی دے گھر وچ آئی ہے او جنہیں آکھیا سی اٹھ کے نہیں کھلونا سب تو پہلے آپ ہی اٹھ گئی ہے سب تو پہلے آپ ہی اٹھ گئی ہے اے دیکھیاں دیکھیاں ساریاں اٹھ گئیاں ہیں ایک دوجے نو کہندیاں نے اے اسی بھی بڑے بڑے کپڑے پائے نے پر زہرا دے جوڑے ورگا کدی ویکھی آئی کوئی زہرا دے جوڑے ورگا کدی ویکھی آئی کوئی نہیں ایک دوجے نو کہندیاں کونیاں مار مار کے اوے پوچھو نا زہرا نو اے لباس کتھوں آیا ہے سیدہ فرمایا ہے اے میرا بابا جانے میرا خدا جانے اے لباس بڑا آلہ ہے اے بڑا قیمتی لباس ہے حضرات ہن توجہ کرنا حسین نے یہ دی انی تے قرآن کو پڑھیا ہے اے جڑا شادیاں والا کر ہوگے اتھے گانے چلائے جاندے نے اتھے ٹپے مرے جاندے نے اتھے مائیے گائے جاندے نے او یہودی عورتاں کہن لگیاں فاطمہ شادی وچ آئے جے سانو کوئی گانا سنا دو سانو کوئی مائیا سنا دو سانو کوئی ٹپا سنا دو اے بولی غزالی دیئے سانو کوئی گانا سناؤ سیدہ کیا او گانے اسی سن دے نہیں ہاں یا قرآن سنا سکنیاں یا بابے دا فرمان سنا گانے سانو آندے نہیں ٹپے اسی کدی پڑے نہیں ٹپے کدی اسی پڑے نہیں ایدی اکھ تے پین والی لائٹ بند کر لے اے مووی پاویں 6 واری بنا کے نیٹ تے چاڑ دے اے جملہ سن لے کیا یا قرآن سنا سکنیاں یا بابے دا فرمان سنا سکنیاں اونا کیا فاطمہ پھر قرآن سنا سیدہ پڑھیا خونا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین او قرآن سن دیا جاندیاں نے کہندیاں نے کسے بشر دا کلام نہیں فاطمہ جلدی کر سانو بھی اپنے بابے دا کلمہ پڑھا دے نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق نعرے حیدری نعرے غوثیہ عظمت و شان مصطفیٰ شہدائے کربلا نعرے
کیا یا قرآن سنا سکنیاں جڑے پچھلے بارڈر تے بیٹھے ہو تسی بھی سبحان اللہ کہہ لو ہاتھ کھڑا کر کے یا قرآن سنا سکنیاں یا بابے دا فرمان سنا سکنیاں میں کیا جدی ماں قرآن پڑھ کے قبیلہ مسلمان کیتا ہے حسین نے زیدی انی تے قرآن پڑھ کے اوے اپنے پتر ہون دا حق ادا کیتا ہے ایک جملہ اکھاں جو سمجھ آ جاتا ہے یہ سمجھ آ جاتا ہے اے ٹی ایم مشین چے جے اے ٹی ایم والے بینکاں والے نوٹ جالی وچ پا دینا تے وچوں اصل نکلے گا ٹاکی کلو دا سر مار دیو 2.5 کلو دی زبان ہلاؤ کہ 2.5 کلو دا سر ہلاؤنا جی ٹاکی والی زبان ہلا کے سبحان اللہ کہو تھوڑی جوچی آواز کدی کدی بولیا بھی کرو یار تہاڈی چپ نے سانو اتنے تک پہنچا چھڑیا تہاڈی چپ ہی ہے بیٹھے تک آئے بیٹھے ڈاکٹر سمجھ گیا میں کیا کہ تہاڈی چپ ہی ہے جڑا اتنے تک آئے بیٹھے ہیں تے خدا دی قسم گدالی نو ڈکن والا جے ماں نے جمیا ہی نہیں اللہ دے فضل و کرم نال غزالی عقیدہ بیان کرن دا ایکسپرٹ ہے تے کردا ہے جے شے پاویے وچ جالی تے جدوں کتے تسی کارڈ مارو وچ پہلی گل تے نکلنا نہیں تے جے نکلیا وی تے پھر کی نکلے گا کی نکلے گا او کی نکلے گا جالی نکلے گا آ ویکھو ہاتھ جوڑ کے جیڑا وی تیرا مسلک کے کول رکھ خدا دی قسم اللہ یار نے جالی یار کوئی دتا ہی نہیں مصطفیٰ کوئی جالی یار نبی نو دیتا نبی دعا کی دی یا اللہ عمر دے دے عمر دے دے یا اللہ عمر دے دے میں کہا جو عمر چنگا نہیں سی رب نے دیتا کیوں صدقے ہولی ہولی بولو ہولی ہولی ہر یار دی کوشش ہوندی ہے اپنے یار نو نرالا تے چنگا تے سونا جے ہو جی بندے دی حیثیت ہوے وہ جہا کام کرے تینوں ہجے بھی سمجھ نہیں آئی کملی والے آکھیا یا اللہ یا ابو جال دے دے یا عمر دے دے اللہ ابو جال نہیں دیتا عمر دے کے آکھیا تینوں انج دا دے دیاں گا مگر کسے دی لوڑ ہی نہیں پانی انج دے اے کل سی 10 محرم دا دیہاڑا تنقید نہیں کرن لگیا سمجھا تے سکنا نا تنقید نہیں کرنے لگیا کوئی شیعہ تے شیعہ رہے میرے والوں جائے جو دا کام ہے وہ کرے میں کی تکلیف ہے میں کو تکلیف ہو سکتی ہے اسی جلسہ پہ کرنے کسوں کا دی تکلیف ہے بھائی ڈاکٹر نے اشتہار چھپایا ساؤنڈ یہ نے منگایا لنگر یہ نے پکایا میں کی تکلیف ہے نہیں سمجھے تجھی اب ویکھو نا کل 10 محرم دا دیہاڑا سی دیو بندیاں حضرات نے بھی کل ذکر حسین کیتا ہے تھوڑے جے بندے بول رہے ہیں من لگدا کل دیو بندیاں بھی ذکر حسین کیتا تے بھابیاں بھی او کیتا کہ نہیں کیتا تے میرے نال چلو میں تانوں وکھاواں انہاں دے چھپے ہوئے اشتہار کل 10 محرم دے دیہاڑے بھابیاں بھی پروگرام کیتا ہے دیو بندیاں بھی پروگرام کیتا ہے آ جڑے ساڈے شیعہ بھرا نے انہاں دا بھی ایک اپنا طریقہ کار ہے ذکر حسین کرن دا انہاں بھی کیتا ہے تے سانوں تے کام ہی کوئی نہیں فجر تو بعد کیتے 10 بجے کیتے زور تو بعد کیتے مغرب تو بعد کیتے عشاء تو بعد بھاویں 2 ہور ہون اے دا مطلب ہی اساں بھی کیتا ہے جملے تک غور کرنا میرے تے یعنی کل 10 محرم والے دن کوئی پارٹی انج دی نہیں سی 4 ہی مسلک نے پاکستان چے بڑے مسلک سنی وہابی دیوبندی شیعہ یہ ترتیب تسی اپنے حساب نال ون منڈ لیا جے سنی وہابی دیوبندی شیعہ کل سارے ذکر حسین کیتا ہے تانوں اس ماں دا واسطہ جدا دودھ پیتا جے میرا جملہ ضائع نہ کرنا کوئی پارٹی انج دی رہی نہیں جن نے کل ذکر حسین نہیں کیتا پتہ لگیا ساڈا حسین ہوے جدے بغیر کسے دا گزارا ہی نہیں اور
डॉक्टर कितने सोच समझ के नारा मारना नारे का टाइम सी अल्लाह दे नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी नारे गौसिया अज़मत व शान मुस्तफ़ा अज़मत व शान अहले बैत की आंदे ने तेनू आंदे ने पिछा आवाज नहीं जाती और पिछले पहले आ जाते नहीं साउंड बहुत तगड़ा है मैनू पढ़ा यही पिछली बारी भी यही तू ही ना पिछली बारी भी गुलाम मौजूद ही नहीं सी हुण वो बेचारा की करे भी एक 3500 बार का उत्ते लाइटां महीनियां चलाइयां ने ओहदा हिम्मत हौसला भी मैनू बर्दाश्त करी जाने हाँ डब्बे बता देंगे अगली बारी लेकिन नहीं भाई तू नंबर 1 है हाँ नंबर 1 तो गुड गोजरे विच मैनू कोई बंदा फोन करे मैं पहली आना तारीख मेरी बात चलाई पहले साउंड वाला बुक कर जो किसी साउंड वाले ना लिया जाए तकरीर की कह गजाली साहब वो कहते असीं नहीं जाना साढ़े को नहीं पढ़ा होंदा पाइया या साढ़े डब्बे साड़ देंदा तो या साडा सैट साड़ देंदा क्या भाई गुलाम यदि होई कि नहीं करना गल तवज्जो है ना मैं क्या नीयत सही लैके आओ ये कदी नहीं सड़िया अज तक सड़िया को तेरा डब्बा 1.5 साल हो गया करना वाह पिया नीयत ठीक हो बंदे दी तो सड़दा भला सैट वाह वाह शेख साहब दी अपनी एक मंतक हुंदी और मंतक बड़ी फिट बैठी है वो जो पिछले बैठे ने ना अगली बारी आप डब्बे वधा के लियावांगे डॉक्टर अगली बारी आप डब्बे 6 करने बल्कि 8 ही कर लांगे और पिछले बंदियां नूं आवाज़ होण आ रही है कि नहीं ओ माशाल्लाह ओ भाई हाथ खड़ा करके आख्या भी आहो आ रही चलो अल्लाह तेनू बरकत दे भाईया हसदा बसदा ने तेरे बच्चे जीवन मैं उत्ते चल जा ओ मैनू कहंदे उत्ते बै तू नजर नहीं आउंदा चलो भाई बगैर मैनू वेखियो सुनी जा रहे हो चलो तुहाडे भी हौसले तो सदके जावां जुमला दोबारा दिया जरा मैं क्या मैं क्या कल भाबियां भी जलसा कीता है देवबंदियां भी जलसा कीता है शियां भी अपना काम कीता है ते असी भी अपना काम कीता है पता लग्या साडा हुसैन होवे जिदे बगैर किसे दा गुजारा क्यों भी गल ठीक है मुंडिया तेन मैं पूछना ठीक है ना हुसैन बगैर किसी मसलक का गुजारा नहीं अच्छा कल निकलिया सी जुलजना की निकलिया सी की निकलिया सी गल जुलजना साडी बोली च घोड़ा ते साडे शियां भरावां दी बोली च जुलजना अच्छा सारे घोड़ियां नाल ओ इंज करदे नहीं एक कोना रखिया ओदी खूब सेवा करदे हुसैन पाक दी निस्बत नाल ओ गल ठीक है यानी हुसैन दी ओ तू डॉक्टर डरदा क्यों है यार मेरे हुंदे टेंशन को ले गया तू पहला बंदा जड़ा मेरे गोडे नपी आउंदा गल सुनो तुसी यार पहले गल तो पूरी हो लैन दियो ना फिर वेखांगे ना भी गल विच वजन कितना है भाई जेड़ा जुलजना कल निकलिया मैं अपनियां अखां नाल वेखिया ओनू हाथ ला के बंदे चुमदे भी ने ओनू जफ्फी भी पा लैंदे ने ओदे तो बरकत भी हासिल करदे मैं एक तुहानू पता भी मेरे कई बेली ने शहर च ओ मैं एक नूं पुछिया मैं क्या भी गल दस ये 10 मुहर्रम वाले दिन जेड़ा जुलजना निकलदा है ओनू हाथ भी लाउंदे हो चुमदे भी हो ते बड़ी अकीदत दा इज़हार करदे हो वजह की है ओने आख्या ओदे उत्ते असी जेड़ी चादर पाई है ना ओ करबला चो आई है ते हुसैन पाक दे नां दी पाई है
जुमले ते गौर करना चादर करबला चो आई है हो सकता इत्थे दी होवे लेकिन मैं जिहड़ी गल सुनी ओ तुहानू दसनी चादर करबला चो आई है ते हुसैन दे नाम दिए ओ मैं आखिया भी लै बई हुण आपां घोड़ा नहीं वेखना हुण आपां हुसैन वेखना हुण आपां घोड़ा हुण असी हुसैन वेखना है आ मैं इंज कीता तवज्जो है ना अज जिवें किसी नूं सलामी देनी होवे ते दोवें हत्थ चक्की देना मैं उस घोड़े हल वेख के ना बई इहदे उत्ते हुसैन दे नां दी चादर पई है मैं इंज करके उन्होंने दिती सलामी उन्हें आख्या लै बई गजाली हुण हो गया साडा इन्हें उस घोड़े नूं सलाम कर दिता जिदे उत्ते हुसैन दे नां दी चादर पई है मैं क्या असी ते हुसैन दे जोड़ियां दी खाक लभ जे ते उन्होंने भी दोवां हत्थां नाल सलूट करांगे ये तो तुसी पूरी चादर पाई हुई है ये तो पूरी चादर है मिट्टी भी लपे ते ओ भी सिर मत्थे ते ये तो चादर पाई है मैं नाल ही आख्या मैं क्या जे इजाजत दियो तो एक गल मैं पूछना ला है पूछो मैं क्या इस जुलजना ते हुसैन बैठे आखे नहीं मैं क्या कदी बहना आखे नहीं तो मैं क्या आवे को हाथ जोड़ के कहना समझाण वास्ते लड़ाण वास्ते नहीं वो जिदे ते हुसैन बैठे नहीं सिर्फ हुसैन दे नां दी चादर पै जाए वो जुलजना ते चुम्मण दे काबिल है जिदे उत्ते पूरा नबी बह जाए वो सिद्दीक चुम्मण दे काबिल क्यों नहीं है भाई जिदे उत्ते हुसैन दे नां दी चादर पै जाए कोई लख बारी चुम्मे मैनू कोई तकलीफ नहीं मैनू कोई मुजायका नहीं मैं कोई परेशान नहीं मुल्क पाकिस्तान चे हर बंदे दा हक बनदा है और ओनू आईन पाकिस्तान इजाजत दिंदा भी वो अपने मसलक दे मुताबिक अपने अकीदे दे मुताबिक अपनी वो जिन्हों इबादत समझदा इबादत करे जिन्हों रस्म समझदा रस्म करे पाकिस्तान विच ममनू नहीं है हर बंदे नू हक है वो अपनी अपनी इबादत करे पर मैं हाथ जोड़ के कहना चाहना लख बारी कोई जुल जना चुमे मैनू कोई तकलीफ नहीं पर एक जुमला जरूर रखांगा और जिदे ते हुसैन दी नां दी चादर पै गई ओनू लख बारी चुम कदी उस सिद्दीक नू भी चुम जिदे उत्ते सारा नबी बह गया और सुन्नी बड़ा खुश नसीब है खुदा दी कसम और जिदे मोढियां ते नबी बैठा सुन्नी ओनू भी चुमदा ही ते जेड़ा नबी दे मोढियां ते बैठा ही अज नहीं होली तुसी सुभान अल्लाह कहना मेरा जी करदा मैं डॉक्टर साहब नू लाठी चार्ज वास्ते कल्ला तुहाडे कोल सुभान अल्लाह कहो और जिदे उत्ते नबी बह गया सुन्नी ओनू भी मनदा है ते जेड़ा नबी दे मोढियां ते बैठा है सुन्नी ओनू भी एक मेरा बड़ा मशहूर जुमला मैं तुहानू सुना दियां बरकत वास्ते मैं एक मौलवी साहब ने पूछा अल्लाह दे अर्श दी बुलंदी कितनी आंदा मैनू नहीं पता किसी कारी नू पुछ मैं कारी नू पूछया अल्लाह दे अर्श दी बुलंदी कितनी है वो कहंदा किसी शेखुल हदीस नू पुछ मैं शेखुल हदीस नू पूछया वो जरा दसे ना अर्श दी बुलंदी कितनी है वो कहंदा किसी शेखुल कुरान नू पुछ मैं शेखुल कुरान नू पूछया वो आंदा वली नू पुछ मैं वली नू पूछया वो आंदा कुतुब नू पुछ मैं कुतुब नू पूछया वो आंदा अबदाल नू पुछ मैं अबदाल नू पूछया वो आंदा औताद नू पुछ मैं औताद नू पूछया वो आंदा गौस नू पुछ तवज्जो है ना वो मैं उन्होंने पूछया गौस नू वो कहंदा ताबी कोलों पुछ मैं ताबी नू पूछया अल्लाह दे अर्श दी बुलंदी कितनी है वो आंदा सहाबी नू पुछ मैं सहाबी नू पूछया आंदा मैनू भी नहीं पता मुस्तफा नू पुछ मैं मुस्तफा नू पूछया सोना अल्लाह दे अर्श दी बुलंदी कितनी है सरकार फरमांदे इतनी ओदी बुलंदी है रात में राज दी सी जोड़े मेरे उत्ते सन अल्लाह दा अर्श थल्ले सी अल्लाह दा अर्श थल्ले सी ते मैं उत्ते सा और यारा मैनू जुमला कहन दे जेड़ा नबी दे कदमां थल्ले वे उस अर्श दी बुलंदी अज तक कोई नहीं जान सकिया तो जेड़ा हुसैन मोढियां ते बैठा ओदी बुलंदी को किवें जान सकदा है
اوے میں قربان جاواں میں صدقے جاواں اے کربلا والا شہزادہ جنہیں نیزے دی امی تے قرآن پڑھیا ہے او دی ماں قرآن پڑھیا ہے او دے بابے دی کرامت مشہور ہے اے کوڑے دی ایک رکاب تے پیر رکھ دے دوسرے پاسے جان تو پہلے قرآن پڑھ لیندا ہے اے کسے امام شرانی نو پوچھیا ہے اے کیویں ہو سکدا ہے او کوئی بڑا تیز قرآن دا کاری ہووے ادھا سپارہ نہیں پڑھ سکدا علی نے قرآن پڑھیا ہے اے کوڑے دی ایک رکاب چے پیر رکھیا ہے اے دوسرے پاسے جان تو پہلے قرآن ختم ہے اے کیویں ہو سکدا ہے فرمایا چپ کر جا او سادیاں صرف زباناں قرآن پڑھ دیاں ہے علی دے جسم دا لو لو قرآن پڑھ دے علی دے جسم دا لو لو قرآن پڑھ دے اے دا مظاہرہ ویکھنا ہووے اوے کربلا دے میدان وچ ویکھ لے حسین دا سر نیزے دے اُتے وے لیکن پھر بھی قرآن دی تلاوت پیا کر دے میں کیا با حسین میں تیری عظمت تو صدقے جاواں میں تیرے حوصلے تو صدقے جاواں اے 10 محرم دی رات 10 محرم دی رات ہن ذرا اکھاں بند کر کے او منظر سامنے لے آیا جے اوے 10 محرم دی رات اے کوئی نہیں رہ گیا خیمے جلائے گئے ایک امام دا پتر بچیا ہے جدا نا زین العابدین انہوں بھی بیڑیاں پائیاں ہوئی ہیں او جدے ہاتھ چمنے چاہیے سن جدے پیر چمنے چاہیے سن جنوں موڈیاں تے چک کے پیار کرنا چاہیے سی اج انہوں بیڑیاں پائیاں گئی ہیں سیدہ زینب ثانی زہرا اوے پردہ کر کے ننگی تلوار لے کے شہیداں دا پیرا پیاں دے رہیاں ہیں اگلی گل شہزاد سمجھے گا سیدہ زینب پیرا پیاں دے رہیاں ہیں اے پیرا دے دیاں دل وچ خیال آیا اے میرے ویر حسین آکھیا سی میری چھوٹی بیٹی سکینہ بڑی چھوٹی ہے اے بڑی چھوٹی ہے اے جنی دیر تک میرے نال نہ سویں اینوں نیند نہیں آندی کیا زینب اے میری بڑی چاواں والی دھی ہے اے بڑے پیار والی دھی ہے ویکھی میری سکینہ نو رون نہ دیویں شہزاد منظر یاد آ گیا ہونا ہے جدو غزالی تینوں فون کیتا ہے تو کیا 7 دن گزر گئے مینوں اپنی بچی دی جدائی چ نیند نہیں آندی اللہ دی قسم حسین دی بیٹی سیدہ سکینہ دا جگرا ویکھ او جدا ویر ٹر گیا ہے جدا پرا ٹر گیا ہے جدا 18 سالاں دا جوان اکبر ٹر گیا ہے او جدا 6 مہینیاں دا ویر اصغر ٹر گیا ہے او جدا شی ورگا جوان ویر قاسم ٹر گیا ہے او جدے پرا آن محمد چلے گئے سیدہ زینب کہی دیاں نے میں رات پیرا پئی دینیاں لٹاں چل دیاں کوئی نہیں دیوا بلدا کوئی نہیں اچانک میرے کناں وچ اچانک میرے کناں وچ کسے دے آن دی آواز آئی ہے لگیا کوئی سواری تے سوار میں آواز دے کے کیا آن والیا تیان نہ لیاوی اگے علی دے پتر لیٹے ہوئے نے زخماں نال چور نے مدنی دے حضور نے میں سیدہ زینب علی دی بیٹیاں زہرا دی گود وچ پلیاں
اوے نیڑے نہ آوی اج سانیے زہرا شہیداں دا پیرا پئی دے رہی ہے اوے محبت کرن والیو عقیدت کرن والیو میں نہیں آندا کتاباں چ لکھیا ہے ایک گھڑ سوار آیا انہیں چہرے تو نقاب ہٹایا ہے سامنے کون نبی دا ویرے نبی دا ویرے نبی دا ویرے زہرا دا شوہر حسین دا بابا علی آیا فرمایا بیٹی زینب میں تا تجھ غریب دا باپ ہاں بچڑی میں تے تجھ غریب دا باپ ہاں بچڑی تیرا پیرا ویکھن آیا سیدہ زینب کہندیاں نے بابا ویکھ لے اے تیرے پوتریاں نے تیرے دوتریاں نے آپ گھوڑے تو ڈگ پینے پر مصطفیٰ دا دین نہیں ڈگن دیتا میں صدقے جاواں میں باری جاواں سیدہ کہندیاں نے رات پچھلا پیرے مینوں حسین دی گل یاد آ گئی ہے فرمایا زینب میری سکینہ نو رون نہ دئی چھوٹی بچی ہے اوے چھوٹی بچی ہے انہوں رون نہ دیوی میری سکینہ دا خیال رکھی او جنی دیر تک بابے دے سینے تے سر رکھ کے نہ سوے انہوں نیند نہیں آندی اوے محبت والیو سیدہ زینب کہندیاں نے میں اجڑے اوجڑے خیمے جڑے نے اگ نال جلے ہوئے بس خیمیاں دا نشان رہ گیا میں کلے کلے خیمے چ ویکھیا ہے مینوں سیدہ سکینہ نظر نہیں آیا مینوں حسین دی جائی نظر نہیں آئی کہندیاں میں تلاش کر دیاں پریشانی دی عالم چ جتھے حسین دا جسم نازنین پیا جتھے حسین دا میرے ویر حسین دا جسم نازنین پیا کہندیاں میں ویکھیا سیدہ سکینہ بابے دے قدماں وچ ستیاں ہوئیاں لیٹی ہوئی ہے آدیاں میرے دل چ کوک اٹھی ہے نازل جنہ دے کر قرآن ہویا نازل جنہ دے کر قرآن ہویا جبریل آوے دربان بن کے باپ جنہ دا ہر میدان اندر لڑدا ریاسی کل ایمان بن کے ماں جنہ دی جنت خاتون خوے لانا ارشاد جاوے مہمان بن کے باغ دین دا ہون ویران لگیا کربلا آگے نکے بان بن کے سیدہ زینب کہندیاں نے میں ویکھیا سیدہ سکینہ میرے ویر دے قدماں وچ لیٹیاں نے میں تین جگایا ہے میں کیا تیے ایتھے کیوں لیٹیے اپنی ماں شہربانی کول چلی جا کیا پھپھی تسی جان دے ہو نا میں جب تک بابے دے سینے تے سر نہ رکھا مینوں راتی نیند نہیں آندی ایک جملہ تڑپان واسطے کافی ہے کل علامہ شمس القمر صاحب جنگ وچ کہہ رہے سن غزالی صاحب دل چ حب اہل بیت ہوے ایک تڑپ جان واسطے ایک جملہ کافی ہے
گیا پہ فرمایا پھپھی جان نے اے بیٹا ماں شہر بانوں کو سو جاندی کیا پھپھو تسی جان دے ہو میں جدوں تک بابے نال نہ سوواں مینوں نیند نہیں آندی سیدہ فرمایا پھر حسین دے قدماں وچ کیوں لیٹی گئے سینے تے لیٹ جاندی سینے تے لیٹ جاندی سینے نال لیٹ جاندی کیا پھپھی ارادہ تے سینے تے لیٹن دا سی پر میں جدوں سینہ ویکھیا ایک انچ بھی جگہ نظر نہیں آئی جتھے ظالماں تیراں دی بارش نہیں کیتی تلواراں دی بارش نہیں کیتی او ظالم نیزے مار دے رے نیزہ ماریا ایک نے وچ سینے نال تیراں دا می برسان لگ پے ول مقابے دے کرن والے ہتھی اپنے کعبے نو ٹون لگ پے ول منہ کعبے دے کرن والے ہتھی اپنے کعبے نو ٹون لگ پے میں کیا با حسین تیری عظمت تو صدقے تیرے حوصلے تو صدقے ملک صاحب جیڑا حسین نیزے تے قرآن پر سکدا سی چاندہ سکینہ دے سر تے ہاتھ بھی رکھ دیندا پر جے حسین انج دا کم کر دے لوکاں کہنا حسین کول صبر نہیں رہا تے حسین صابراں دا بادشاہ مولا میں قربان تیرے صبر تو اکھیں کربل دے حالے نو ویکھیا تو او پیری پہ گئے چھالے زینب دے ایک ایک چھالے نو ویکھیا تو مولا علی تیری عظمت تو صدقے لوکاں دے مشکل کشاؤ پر سینے ہاتھ رکھ کے پتر عباس دے کٹے ہوئے بازو ویکھے علی مشکل کشاؤ ساڈا ایمان پر کربلا وچ کی کیتا ہے فرمایا چپ کر جا علی بھی اوہی کیتا ہے جو مصطفیٰ کیتا ہے میں دعا کردا رہیاں اللہم آتل حسینہ صبرم و اجرا اللہ حسین نو صبر بھی دینا یوں اجر بھی دینا یوں اللہ حسین نو صبر بھی دینا ہی اجر بھی دینا ہی حسین میدان کربلا چے صبر کیتا ہے اور اللہ نے اجر دیتا ہے لوکاں نو مرے ہوئے اپنے پتر بھول گئے پر علی دا پتر کدے کسے نو نہیں جپے اور صوفیاں دا جملہ ہے میرے دادا جی رحمت اللہ علیہ صوفی غلام حسین گوجری بھی فرماندے سن اسلام اندر بڑیاں بڑیاں دردناک شہادتاں ہویاں حضرت امیر حمزہ دی شہادت نو کون بھول سکدا امیر حمزہ پاک دی شہادت نو کون بھول سکدا ہے بڑی دردناک شہادت حضرت سیدنا امیر حمزہ پاک دی مظلوم مدینہ سیدنا عثمان غنی دی شہادت نو کون پڑھ سکدا ہے جدے کول تلواراں بھی سن افرادی قوت بھی سی لیکن آکھیا مصطفیٰ نے میرے کول وعدہ لیا سی عثمان تلوار میان چ باہر نہ کڈی امام حسین پاک تے کربلا دے میدان چ 3 دن پانی بند ہویا ہے حسین او مظلوم مدینہ جنہیں آپ پانی خریدیا سی 40 دن تک جدے تے پانی بند رہا ہے او دا نا حضرت عثمان غنی ہے اسے عثمان نو کسی نے پوچھیا سی عثمان بھوک لگ دیئے تے کی کر دیو پیاس لگ دیئے تے کی کر دیو فرمایا جدو بھوک لگ دیئے سر سجدے رکھ لینا جدو پیاس لگ دیئے قرآن کھول کے اللہ نال گلاں کرن لگ
ਉਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਦਾ ਰਹਿਣਾ ਭੁੱਖ ਦਾ ਅਹਿਸਾਸ ਵੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਪਿਆਸ ਦਾ ਅਹਿਸਾਸ ਵੀ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਬੜੀ ਮਜ਼ਲੂਮ ਸ਼ਹਾਦਤ ਹੈ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਉਸਮਾਨ ਗਨੀ ਪਾਕ ਦੀ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਬਵਕਤ ਫਜਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਉਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਹੋਇਆਂ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਗਿਆ ਬੜੀ ਦਰਦਨਾਕ ਸ਼ਹਾਦਤ ਹੈ हजरत मौला अली शेर खुदा दी मेरे दादा जी फरमाते सन लेकिन हजरत अमीर हमजा की शहादत को शोहरत नहीं मिली जड़ी हुसैन की शहादत को मिली हजरत सैयदना उस्मान गनी की शहादत को शोहरत नहीं मिली जड़ी हजरत हुसैन को मिली हजरत मौला अली की शहादत को शोहरत नहीं मिली जड़ी हजरत इमाम हुसैन को मिली कहते ने असी तो एको नतीजे तक पहुंचे हाँ बज़ाहिर हुसैन शहीद होया है लेकिन हुसैन दे रंग तर मुस्तफा की शहादत है हुसैन की जात अंदर मुस्तफा की शहादत है क्योंकि हजूर ने फरमाया हुसैन मिन्नी व अना मिनल हुसैन हुसैन मेरे विचों मैं हुसैन विचों जदों मैं आया सा बुग्गी दी महफल ते केड़ी महफल ते केड़ी महफल ते ओ बुग्गी सरकार दी महफल ते उत्थे आखिर ते एक सवाल छड्डिया सी जेड़े बंदे जा रहे हो मुड़ के इहो जे कीमती मोती कदी कदी लभदे हुंदे ने कदी कदी तबीयत हुंदी है ते कदी कदी गल आ जांदी है एक कीमती मोती लेना मेरी गल तवज्जो नाल सुनोगे और जेड़े पीछे बार्डर ते बैठे हो तुसीं हथ खड़ा करके दसो भी मेरी गल तवज्जो नाल सुनोगे सवाल मैं छड्डन लग्या जवाब किसी कोल होवे ते दे दे कल सी 10 मुहर्रम ये सवाल मेरा आले तशीह नाल नहीं है क्योंकि इस काम विच साडे वीर ने साडे हमजोली ने मेरा सवाल है दो पार्टियां नाल ना सुनिया नाल ते ना आले तशीह नाल सवाल अगलियां दो पार्टियां नाल ते उंज आ जेड़े साडे सुन्नी आए बैठे न भोले तुसीं भी बड़े हो तुहाडे तो वड्डा भोला मैं नहीं वेखिया ए किसी गैर मुकल्लद भाभी नूं पुछो ना भी तेरा मसलक सच्चा है वो कहेगा सच्चा है किसी देवबंदी नूं पुछो तेरा मसलक सच्चा वो कहेगा सच्चा किसी शीए नूं पुछो तेरा मसलक सच्चा वो कहेगा सच्चा एक साडे सुन्नी भरा ने साडा मसलक सच्चा अल्लाह नूं पता की आंदे ने अल्लाह नूं पता जी वो तुहाडा मसलक सच्चा है अल्लाह ही जानदा है याद रख लो अपने अकीदे च शक करना ये बंदे नूं कुफर तक ले जांदा है अकीदे च शक करना कुफर तक ले जांदा है कल 10 मुहर्रम का दिहाड़ा सी साडे भाभी भरावां भी हुसैन पाक दी अजमत दा जलसा कीता है देवबंदियां भी अजमत हुसैन दा जलसा वो कीता कि नहीं कीता ना हुसैन पाक दी शहादत केड़े सन च होई है सने हिजरी किसी बंदे नूं याद होवे माशाअल्लाह शहादत केड़े सन च हुई है 61 हिजरी 61 हिजरी तो बाद 110 हिजरी तक सहाबा रह 61 हिजरी तो बाद 110 हिजरी तक आखिरी सहाबी का इंतकाल 110 हिजरी च कमो बेश होया शेख साहब 49 साल बन गए किन्ने साल वो अगले पिछले सारे बोलो किन्ने साल मसला मैं समझाना है जो दिल की तख्ती ते लिख लिया तो इंशाअल्लाह सारी जिंदगी कभी अपने मसलक तो फिरेगा नहीं सन 61 हिजरी तो बाद 62 हिजरी भी आया 63 भी आया 70 हिजरी भी आया 90 भी आया 100 भी आया 105 भी आया जिन्ना कल जिक्र मौला अली जिक्र इमाम हुसैन कॉन्फ्रेंस की शहादत दी लाइटां भी लाइया सन स्पीकर भी लाया सी इश्तिहार भी छपाया सी मैनू किसी एक सहाबी तो कोई साबित कर सकता है
بھئی صحابہ بچوں کسے نے 62 ہجری چے 63 ہجری چے 64 ہجری چے 70 ہجری چے 80 ہجری چے 90 ہجری چے 100 ہجری چے حسین پاک دی شہادت دا جلسہ کیتا ہوئے؟ کو بندہ باں کھڑی کر کے کہہ سکتا ہے بھی ہاں فلانے صحابی نے شہادت دا جلسہ کیتا سی 10 محرم نو؟ سارے چپ کر گئے ہو، جواب میں آپ دیاں گا، تسی ٹینشن نہیں لینی، اس گل دی تسی ٹینشن نہیں لینی۔ او جڑے بیلی جنہ کل جلسے کیتے نے انہاں آگے ہاتھ جوڑ کے غزالی کہنے لگیا خدا دی قسم تسی ذکر حسین کیتا ہے، میں نہیں آندہ گناہ کیتا جے حسین دا ذکر بھی گناہ ہے تے پھر ثواب کیڑی شے چ لبنا ہے۔ لیکن ایک سوال تا میں کر سکنا نا، جے تو اڈا کل والا جلسہ بالکل جائز اور شریعت دے مطابق بدعت بھی نہیں، تے آج تو ٹھیک 1 مہینہ 18 دن بعد جدوں حضور دا میلاد آیا پھر نہ پوچھیا جے میلاد کیڑے کیڑے صحابی کرایا ہے؟ صدقے جائیے تو میرا خیال میں تو انہوں گال سمجھا نہیں سکیا۔ چلو کل نو جا کے انشاءاللہ کتے گیا ساڑھا بابا جایا بیٹھا جد کو کل جانا انہیں ہاتھ کھڑے کرتے کل اینو سناواں گا، پرسوں احمد آباد چ سناواں گا، اگلے دن انشاءاللہ میاں چنو دے اگے محسن والے اتھے جا کے سناواں گا، 15 تاریخ نو سمندری سناواں گا، 16 تاریخ نو میرا خیال شاید 98 سناواں گا، 17 نو پھر جاواں گا، ہاں اللہ دے فضل و کرم نال اس تو اگلے دن جاواں گا عارف والے دے علاقے چ، تے اس تو اگلے دن پھر شہر چ، تے اس تو اگلے دن مینوں شک پیندا پھر وہ آصف نے ٹائم لیا تے ایک دن پھر قصور جانا، آپاں پھر قصور جانا۔ قصور میں آکھیا بھی جنہ کل کانفرنس کرائیاں نے شہادت دیاں انہاں نوں لاکھ مبارکباد ہے، پر ہاتھ جوڑ کے کہنا جدوں 1 مہینہ 18 دن بعد حضور دے میلاد دا مہینہ شروع ہو جائے، جے میں تسی نہیں نہ دس سکتے بھی کیڑے کیڑے صحابی نے 10 محرم دا جلسہ کیتا ہے، ساڈا بھی سوال ہے بے 1 مہینہ 18 دن تو بعد ہون نہ کیا جے صحابہ نے نہیں ملایا، صحابہ نے میلاد نہیں منایا، صحابہ نے لیٹا نہیں لائیاں، او جے تیری جس کتاب تے اگدالی دا جملہ پارا جے تیری جس کتاب تے اے لکھیا نا بھی 10 محرم والے دن تے رات نو حسین دی عظمت دا کرنا جلسہ کرنا این ثواب بدعت نہیں، اسے کتاب دے اگلے صفحے تے لکھیا بھی مصطفیٰ دا میلاد منانا حرام نہیں۔ قبلہ گال میری سمجھ آئی ہے میں کیا کیا بھئی جس کتاب وچ بیلیاں پڑھیا بھی 10 محرم والے دن جلسہ کرنا چاہیے ہے اسے کتاب دے اگلے صفحے تے لکھیا ہے، مینوں نہیں پتا بھی انہاں دی کیڑی کتاب چ لکھیا، لیکن اے میرا دعویٰ بھی جتھے انہاں اے عبارت پڑھی ہونی ہے نا بھی 10 محرم والے دن حسین دی عظمت دا جلسہ جائز ہے، او دے اگلے صفحے چ ضرور لکھیا ہوئے گا بھی میلاد دا جلسہ بھی ایسے دلیل نال جائز ہے جس دلیل نال اے جائز ہے۔ اچھا ایک ساڑھے سنیاں دے دل چ بھی سوال پیدا ہو سکتا ہے، میں او تھوڑا جا او تو کھرچ دیاں، کھرچ سمجھ دو نا، کھرچ دیاں تھوڑا جا۔ غزالی صاحب تسی آکھیا کسے صحابی نے حسین دی عظمت دا جلسہ نہیں کیتا، تے اے دا مطلب بھی ساڑھے بیلی سچ چاندے نے بھی صحابہ حسین نال مخلص نہیں سن۔ میں ہوڑی جی پوچھنا چاہنا او جنہ حسین دا موڑیاں تے چڑھنا بیان کیتا ہونا حسین دی شہادت دا ذکر نہیں سی کرنا؟ چکو بخاری غزالی ذمہ دارے عبداللہ ابن عمر بیٹھے سن خانے کعبے چے، عراق چو بندے آئے انہاں جا کے حضرت سیدنا عبداللہ ابن عمر نو پوچھیا احرام دی حالت چے جے مچھر مار بھئیے مچھر مار بھئیے تے دم پہندہ ہے؟ عبداللہ ابن عمر دیاں اکھاں چ جلال آ گیا، فرمایا او حسین ابن علی دا خون کر کے مچھر دا پچھڑ آ گئے جے۔
نہیں سمجھے تسی صدقے جائیے ہن تواڈے کول معافی منگ لینی میں آ ویکھو سویرے آ جائے جے کیا اور سمجھ آئی میری گل دی کہ نہیں سیابا تے ادوں تہاڈا کی مطلب جلسہ انج ہوندا سی لائٹاں لا کے لائٹاں تے نکلیاں نہیں سن آ ساؤنڈ لا کے آ ساؤنڈ تے مینوں لگدا 70 تو بعد آیا سن جائیے نا پنڈا پنڈا چ کتے دور شکڑ گڑھ یہ وہ علاقے چ دیندے نے صوفی صاحب بغیر سپیکر تو 4 گھنٹے تقریر کیتی میں کہا صوفی صاحب نے ماشاءاللہ اللہ دے فضل و کرم نال پیچھے علی پور دے سید دا فیض بھی بڑا سی تے اوتوں ماشاءاللہ دیسی خوراکاں سن ساڈی واری بلیلر آ گیا جڑا نہ آپ اٹھن جوگا نہ سانوں اٹھن دیندا آئی سمجھ کے نہیں تے اس واسطے وہ پرانے بزرگ سن پرانے دور سے جلسے انج ہوندے سن کسے کول بہ کے پیاریاں دیاں عظمتاں دسنا اے دا نام ہی جلسہ سی اچھا تانوں پتہ ہے نہیں میرا خیال میں ہن ہاٹی جامن بھوک بھی لگ رہی ہے تانوں لگی ہوئی ہے چلو ایک مسئلہ سن لو تواڈے علم چ ہے بھی ذخیرہ احادیث اندر سب تو بہتیاں حدیثاں کدی فضیلت اندر نے ہے کسے میرے بیلی نو علم ذخیرہ احادیث دیاں جنیاں کتاباں نے سب تو زیادہ کس صحابی دا ذکر ہے یعنی او دیاں فضیلتاں تے او دیاں عظمتاں بیان ہوئیاں غزالی کولوں اے بھی تحفہ لو ذخیرہ احادیث اندر سب تو زیادہ حدیثاں نے مولا علی دی شان وچ چلو اللہ دی شان موقع تقریر سلام پڑھو بھائی پڑھو شیخ صاحب پڑھو مثالے بادہ پڑھنا مصطفیٰ کو سلام نیزے پر قرآن پڑھنے والے قاری کو سلام نیزے پر قرآن پڑھنے والے مل کے پڑھو نیزے پر قرآن پڑھنے والے قاری کو سلام شاہ سوار کربلا کی شاہ سواری ظلم کی تھی انتہا لیکن نظر اٹھی نہیں ظلم کی تھی انتہا لیکن نظر اٹھی نہیں حضرت زینب تمہاری حضرت زینب تمہاری پردہ داری کو سلام حضرت زینب تمہاری پردہ داری کو سلام نیزے پر قرآن پڑھنے والے یا الہی صدقہ زہرا بطول یہ سلام آج دانا ہو قبول اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا ارحم الراحمین اے مالک ارض و سما اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے رب اے ہم سب کے رب اے زمینوں آسمانوں کے خالق اے عزتیں دینے والے رب میرے مالک بڑی دیر سے یہ محفل جاری ہے تیرے محبوب کی اہل بیت کے ساتھ محبت کرنے والے رات کے پچھلے پہر اس محفل میں چاول کھانے کے لیے نہیں آئے
صرف لنگر کی تمنا پر نہیں آئے، یہ اس لیے آئے ہیں کہ تو حسین کے ذکر کا صدقہ ہمارے پچھلے سارے گناہ معاف کر دے گا۔ میرے مالک تو حسین پاک کے ذکر کا صدقہ ہماری بیماریوں کو شفاؤں میں بدل دے گا۔ اے اللہ یہ تحد نگاہ تک جو عاشقان اہل بیت آئے بیٹھے ہیں، یہ اس لیے آئے ہیں کہ ذکر و اذکار حسین سن کر میرے مالک جو بے اولاد ہیں تو ان کو اولادیں عطا فرما دے گا۔ اے اللہ یہ محفل پاک میں آنے والے ان میں سے کوئی ریڑھی چلانے والا ہے، کوئی صبح اپنے دفتر پر کام پر جانے والا ہے، یہ چھوٹے چھوٹے بچے ہیں، یہ اسکول جانے والے ہیں، لیکن یہ رات کے پچھلے پہر اسی لیے بیٹھے ہوئے ہیں۔ اے اللہ تو ہمیں حسین کی محبت کی خیرات عطا فرما دے۔ یہ لنگر جو حسینی لنگر ہے میرے مالک یہ سب کھائیں گے، جو بھی کھائے اس کی جسمانی اور روحانی بیماری سے اس کو شفا عطا فرما دینا۔ بندے کی توجہ لنگر سے ہٹا کر دعا کی طرف کر دے میرے مالک۔ یہ لنگر وہی لنگر ہے جو حسین کے نام پر پکایا گیا ہے، اور انشاءاللہ یہی وہ لنگر ہے کہ جو کل قیامت کے دن بھی ہمارے لیے بخشش کا سامان بھی بنائے گا، اور اس بات کی گواہی دے گا مولا یہ بیٹھے رہے تھے تیرے حسین کی محبت میں، تیرے حسن کی محبت میں، مولا علی کی محبت میں، سیدہ زہرا کی محبت میں یہ بیٹھے رہے تھے۔ اے اللہ ہم یہ بتاتے ہیں کہ انہوں نے ذکر حسین سنا تھا، میرے بارے میں بتایا جائے گا اس نے ذکر حسین کیا تھا، ذکر آل محمد کیا تھا، تیرے پیاروں کا ذکر کیا تھا۔ اے اللہ یہ ساری برکات اس لنگر پر اہل بیت کے ذکر کی ہے۔ اللہ تعالیٰ خیر خلقہ محمد وآلہ وسلم۔